آقا فرماندے نے کئیاں دے منہ وچوں آگ دے شولے، نک وچوں آگ دے بھامبڑ، کناں وچوں آگ دے بھامبڑ، پورے جسم وچوں آگ ہی آگ ہے۔ اللہ کرے رب العالمین اس دن دیاں سختیاں تو سانو محفوظ فرمائے، آمین کہو۔ یا اللہ اے بد نصیب بندے کون نے؟ جواب آئے گا دنیا تے یتیمان دا مال کھان والے۔ قرآن آندہ ہے جڑا یتیمان دا مال کھاندا ہے گویا کہ پیٹ اندر جہنم دی آگ نوں بھردا ہے۔ یتیمان دیاں زمیناں جائیداداں تے قبضے کرنے والے جب اٹھائے جان گے انہاں دے جسم وچوں آگ دے شولے نکل دینے پہ، آگ دے بھامبڑ نکل دینے پہ۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کچھ لوگ ان زمین دے توق انہاں دے گلے اندر پا دیتے گئے۔ یا اللہ اے بد نصیب بندے کون؟ اے زمینہ پلاٹاں تے قبضے کرنے والے، نجائز قبضے کرنے والے، بنے چھان چھان کے زمینہ ودان والے۔ ایک روایت اندر ہوندہ ہے آقا فرماندے نے ایک بلست جیڑا بندہ کسے دی زمین تے قبضہ کرے اللہ پاک فرمان گے چل انج کر اس زمین اندر 7 زمینہ تک یہ ٹویا تے گڑا کھود کے اس زمین نو چوکیں دے گلے اندر پا دیتا جائے گا۔ اس حال اندر رب دی عدالت اندر جائے گا۔ حضرات او بد نصیب جڑا دنیا تے پلاٹا زمینہ تے قبضے کرنے والا اے تھئی بس نہیں۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کئی لوگاں دے چہرے باندران دی طرح ہونگے۔ یا اللہ لال بوتھی والے باندر کون نے؟ جواب آئے گا دنیا تے چغل خوریاں کرنے والے، بے شرارتی باندر ادھر دی ادھر لگان والے، لڑائیاں تے جھگڑے فتنے فساد پھیلان والے۔ رب انہاں نو باندر بنا دے گا۔ کئیاں دے چہرے سور تے خنزیر دے ہونگے۔ اے کون نے؟ اے اپنی من مرضیاں کرنے والے، قرآن سنتے سن عمل نہیں سن کرتے، حضور دا فرمان سنتے سن عمل نہیں سن کرتے۔ آج انہاں دے چہریاں نو اللہ پاک نے سور تے خنزیر دا بنا دیتا ہے۔ حضرات کئیاں نو سونے چاندی تے مال دے نال گرم کر کے داغیا جانا ہے۔ انہاں دے جسم نو مورا لائیاں جان گیاں۔ اے کون نے؟ جواب آئے گا رب نے مال تے بڑا دیتا لیکن زکاة نہیں سن دے۔ وہ مال گرم کر کے گلے اندر لٹکایا جائے گا، اس مال نال انہاں نو داغیا جائے گا۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ان لوگاں دا تذکرہ کیتا ہے جنہاں نو میدان معاشر اندر ذلت رسوائی دا سامنا کرنا پائے گا، جڑے ذلیل و رسوا ہو جان گے۔ کئیاں دے چہریاں تے تھکاں ہی تھکاں، اے چہرے تھکاں نہ لبڑے ہوئے، انہاں دے جسم تے چہرے تے تھکاں۔ یا اللہ اے بد نصیب کون نے؟ جواب آئے گا دنیا تے بیت اللہ دا احترام نہیں سن کر دے، قبلہ رخ ہو کے تھکن والے آج چہرے تے انہاں دے ہوئی تھکاں لٹا دیتیاں گئیاں۔ اتنا سخت اور اتنی مشکل اور پریشان کن حالت ہونی ہے، بھوک پیاس نے ستایا ہونا ہے تے پیر اندر جوتے بھی نہیں، جسم تے لباس بھی نہیں، لوگ مارے مارے قبر جو اٹھا کے اللہ پاک دی عدالت اندر جا رہے ہیں۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے کچھ لوگ جڑے سرکاری خزانے تے بددیانتیاں کرنے والے، وہ بددیانتی والا مال گرم کر کے تختی بنا کے دے گلے اندر لٹکایا جائے گا۔ رسول اللہ نے حضرات عہد شکنی کرنے والے انہاں تے مختلف عذاب ہوئے گا۔ نبی پاک
پاک نے انہاں لوگاں دی کیفیت بیان کیتی ہے، رشوت خوراں دی کیفیت، حضرات ثانی بدکاراں دی کیفیت. اگر یہ باتاں میں ساریاں بیان کراں باتاں دور چلیاں جان گیاں. تے کچھ اللہ والے بھی نے جنہاں نو اللہ پاک نے قبر چ اٹھانا تے عزتاں دینیاں نے، او دے متعلق بھی ایک دو گلاں سن لو. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کچھ لوگ قبراں چ اٹھائے جان گے، اللہ اکبر اللہ اکبر اذان دیندے ہی اٹھائے جان گے. یہ بڑے خوش نصیب اور اللہ والے حضرات بڑے پروٹوکول اور عزت والے لوگ نے. یا اللہ کون نے؟ جواب آئے گا دنیا تے اذاناں دین والے مؤذن. مؤذناں نو اللہ پاک قیامت نو جدوں اٹھائے گا اذان دیندا ہی اٹھائے گا. اور ایتھے ہی بس نہیں، آقا فرماندے نے میدان معاشر اندر مؤذناں دیاں گردناں اونچیاں ہو جان گیاں، عام لوگاں اندر پہچانے جان گے اے او لوگ نے جڑے دنیا تے اذاناں دیندے سن. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کچھ لوگ حضرات قبراں چ اٹھائے گئے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک. یا اللہ کون لوگ نے؟ جواب آئے گا حج عمرہ کردیاں فوت ہوئے اونجی تلبیہ پڑھتے اٹھائے جان گے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے کچھ لوگ حضرات انہاں دے چہرے ہاتھ پاؤں چمکتے ہون گے. یہ کون لوگ نے؟ یہ دنیا تے باوضو رہن والے اور نمازاں دی پابندی کرنے والے، نماز لی وضو کرن والے حضرات ہاتھ پاؤں تے چہرے دور روشن ہون گے. اللہ پاک انہاں نو عزتاں شاناں عطا کرے گا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ طاقت رکھن دے باوجود کسے کل بدلہ نہیں لیندا، انتقام نہیں لیندا، اللہ دی رضا لی معاف کر دیندا ہے. اللہ پاک نو میدان معاشر اندر بلائے گا، ادھر ایک حور نو بلائے گا. اللہ پاک ایک روایت اندر ہوندا ہے اللہ پاک نو بلا کے فرمائے گا تو میری رضا لی درگزر کیتا بدلہ نہیں لیا. اے میریاں حوراں نے جیندے نال جی چاہنا نکاح کر لے. اے عزت اللہ پاک اس بندے نو عطا کرے گا جڑا طاقت دے باوجود انتقام نہیں لیندا، بدلہ نہیں لیندا. اور سنیا جے ذرا دھیان نال جڑا دنیا تے عدل و انصاف کرے، امام کائنات فرماندے نے ایک نور دا منبر ہوئے گا. اللہ پاک نو اپنے کول نور دے منبر اوپر بٹھا لین گے. اور نوجوانوں ایک گل اور سنو میرے او بزرگوں تساں بھی سنو. اور مرشد پاک نے فرمایا جیڑا بندہ کسے بندے کل قرضہ لینا ہے تے انہوں مہلت دے دیندا ہے. تے مقروض آندا ہے جی میرے کل پیسے کوئی نہیں، آندا چلو کوئی گل نہیں بات اندر دے دی، بات اندر موقع نہیں ملیا چلو بات اندر دے دی. اے دل تے مہلت دیندا ہے. میرے پاک پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو اے مقروض بندے نو مہلت دین والا اینو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا. حضرات اللہ والیاں دیاں کیفیتاں بھی نبی پاک نے دسیاں. اور میدان معاشر نو لوگ جا رہے نے، آواز آئے گی وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، اور مجرموں علیحدہ ہو جاؤ. نمازیاں دی حضرات گروہ علیحدہ ہو جائے گا. مؤذن مؤذناں دے نال، نمازی نمازیاں دے نال، حاجی حاجیاں دے نال،
متقیاں دے نال اللہ پاک فرمان کے شرابی ادھر ہو جاؤ، زانی ادھر ہو جاؤ، رشوت خور ادھر ہو جاؤ، گناہگاراں دے نال اوتھے گروہاں دے اندر تقسیم ہو جان گے۔ وامتاز الیوم ایھا المجرمون، ڈاکواں دے نال، بے نمازیاں دے نال، چوراں دے نال۔ حضرات ہر بندے نو اپنی پئی ہے، ہن کی بنے گا؟ نفس و نفسی ہے۔ سورج سوانے دیتے آج دنیا تے 9 کروڑ 30 لاکھ میل دور ہے، سورج دی گرمی برداشت نہیں ہوندی، اس دن سورج سوانے دیتے ہونا ہے۔ زمین تانبے دی 50,000 سال دا دن، لباس کوئی نہیں، پیراں اندر جوتا کوئی نہیں، بھوک نے پریشان کر دیتا، پیاس نے تڑپا دیتا، لوگ اپنے پسینے اندر تڑپتے ہون گے، کہن گے بعد لوگ کہن گے کافر بے ایمان، یا اللہ ایدے نالوں تے جلدی سانو جہنم اندر سٹ دے، میدان معاشر دی سختی برداشت نہیں۔ آقا فرمان دے لوگ پکار اٹھن گے کہ سانو جلدی کر ربا جہنم اندر ڈال دے، اے سختیاں برداشت نہیں، اے سختیاں برداشت نہیں۔ مجرم علیحدہ گروہاں دی شکل اندر حضرات اجے حساب و کتاب دا آغاز نہیں ہویا تے لوکاں دیاں باکاں پہلے ہی پہ جان گیاں، لوگ ہار جان گے، لوگ تھک جان گے، بس ہو جائے گی، اجے تے حساب و کتاب دا آغاز بھی نہیں ہویا تے لوکاں دیاں چیخاں پہلے ہی نکل گئیاں۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ کیسا دن ہوئے گا، اور نوجوانوں بابیو اوتھے باپ بیٹے نو بھول جائے گا، بیٹا باپ نو بھول جائے گا، بہن بھائی نو بھول جائے گی، بیوی خاوند نو بھول جائے گی۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ ترجمہ کر کے نے ایک دو جملے سنا دینا، گل سنے آنجے۔ لوگ اکٹھے ہوئے برپا حشر میدان ہے، اپنیاں کیتیاں اندر رجیا ہر انسان ہے، پیر پیغمبر ولی جس دا حیران ہے، سارے نفس و نفسی دین دے دعائیا، چٹھی آسمان احمد سرور معائیا، دوزخ نے کدرے اپنا جوش بکھایا ہے، مار آوازاں بدکارا نو چایا ہے، سپنا دا جی وچ مٹھی دے آیا ہے، سپنا دا جی وچ مٹھی دے آیا ہے، بیکھیے کس دی اج ہندی رہائیا، چٹھی آسمانو احمد سرور نو آئیا، سیو نی دیکھو نی سیو دوزخ پتھر چلاؤندا، شولے پہاڑا وانگو۔ آقا فرماندے نے جہنم نو اللہ پاک چوک کے سمندر تے رکھ دے وے گا، جتنے دنیا دے سمندر نے انہاں نو اکٹھا کر لیا جائے گا، حضرات آگ جلا دیتی جائے گی، اے دے اوپر سمندر دے اوپر دوزخ نو رکھ دیتا جائے گا، سمندر نیچیوں دوزخ نو اور جلائے گا، تیز کرے گا۔ اے سنیاں جے گل دھیان نال دیکھو نی سیو دوزخ پتھر جلاؤندا، شولے پہاڑا وانگو شور مچاوندا، ویکھے ناندا جی گھبراوندا، ہوئی دیوانی خلقت عقل گواہیا، چٹھی آسمانو احمد سرور نو آئیا، وچ میدان دوزخ نو کئی 70,000 لگاماں نے، ایک لگام نہ کئی فرشتے نے، اے جوش مار رہے ہیں، بڑکا مار رہے ہیں، اے نافرمان باغیاں دی طرف گھورتا پہ آئے، وچ
بچ میدان دوزخ آن کھلو گیا سبنا دا جی بچ مٹھی تے ہو گیا مان تان ٹوٹا سب طاقتاں کھو گیا بھول گئے سجن خلقت پرائی چٹھی آسمانو احمد سرور نو آئی بھیڑاں نو چھٹ دتا سکیاں بھیراواں نے بھیڑاں نو چھٹ دتا سکیاں بھیراواں نے یاد نہیں کیتا یار دوست آشناواں نے سٹ دتا روندا بچہ جم دیاں ماواں نے پتر نو یاد نہیں کدھر گئی مائیا چٹھی آسمانو احمد سرور نو آئی حضرات اجے حساب و کتاب شروع نہیں ہویا لوکاں دیاں پہلے باغاں پہ جانیاں 50,000 سال دا دن میں حضرات ایتھے نفس و نفسی دا عالم میں لوگ پریشان نے کی کیتا جائے آندے نے چلو بابا جی آدم نبی کول حضرت بابا آدم نبی کول جان گے کہ انج کرو اللہ پاک دی عدالت اندر درخواست کر دیو اللہ پاک حساب و کتاب دا آغاز ہی کر دے وے آغاز کر دے وے سنیا جے ادھر میری طرف کیا جے حضرات غور کرنا بابا جی آدم نبی جواب دے دیں گے اللہ پاک نے میں نو منع کیتا سی ان دے باوجود میں جنت دا پھل کھا لیا میرا جواب میں سفارش نہیں کر سکتا یہ لوگ جمع ہو کے حضرت نوح پیغمبر کو جان گے حضرت نوح پیغمبر بھی جواب دے دیں گے لوگ جمع ہو کے حضرت موسیٰ نبی کو جان گے موسیٰ پیغمبر بھی جواب دے دیں گے حضرات بلا کر کوئی کہے گا ایک ہی ہستی ہے جن دا نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور کو چلے جاؤ ہو سکتا ہے نبی پاک سفارش کر دینا اوتھے لوگ پیاسے تڑپ رہے نے حوض صرف میرے پاک پیغمبر دا نظر آئے گا لیکن اتنا سوکھا پانی نہیں ملے گا ایک قسمتہ مقدرہ والے اندے نصیب اندر ہے حضرات اوتھے کوئی سایہ نہیں کوئی ٹیلا نہیں کوئی درخت نہیں کوئی صاحبان نہیں صرف اللہ پاک دے عرش دا سایہ ہوئے گا آمینہ دے لال دے حوض دا پانی ہوئے گا حضرات لوگ تڑپتے اے نبی پاک کو جان گے میرے پاک پیغمبر اللہ پاک دے عرش دی طرف تر پہن گے جا کے سفارش کرن گے سجدے پہ جان گے اللہ پاک فرمان گے جی سونے ہو اے عرشاں والے ربا اے حساب و کتاب دا آغاز شروع کر دے یا اللہ اے قوم تے لوگاں تے جڑی سختی ڈال دے اللہ پاک حضور دی سفارش نو قبول کر لین گے اللہ پاک فرمان گے چلو حساب و کتاب دا آغاز کرنے نبی پاک کو تو پھر دوبارہ میدان معاشر اندر آ جان گے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمائے اللہ پاک ہر بندے نو فرشتیاں نو آرڈر کرن گے نامہ عمال دے دے ہو کئی لوگاں دے سجے ہاتھ اندر نامہ عمال دیتا جائے گا کئی لوگاں دی یہ پشت نو چیر کے کھپا بازو ان پوشت وچوں باہر کٹیا جائے گا انہاں دے کھپے ہاتھ اندر نامہ عمال دیتا جائے گا او خوش قسمت لوگ نے او پاکاں والے لوگ نے جنہاں نو نامہ عمال سچے ہاتھ اندر دیتا جائے گا آقا فرماندے نے سچا ہاتھ ہمیشہ کھپے تے غالب رہندا ہے اندہ مانیے وے جڑا بندہ قیامت والے دن دائیں ہاتھ یعنی سچے ہاتھ اندر نامہ عمال مل گیا او غالب آ جائے گا نیکیاں غالب آ جان گیا تے جنوں بائیں ہاتھ اندر نامہ عمال دیتا جائے گا اے بندہ ذلیل ہو جائے گا اے بندہ رسوا ہو جائے گا اے کتاب کھولے گا حضرات گل سنیا جے جدو کتاب کھولے گا مشرک انکار کر دیں گے اے ساڑی کتاب ہے ہی نہیں بعض مشرک کہیں گے اللہ پاک کہیں گے تسی مشرک ہو اے کہیں گے ربا سی تے شرک کیتا ہی نہیں اسی شرک نہیں کیتا یا اللہ اسی
مشرک نہیں، اسی شرک نہیں کیتا۔ اتھے اللہ پاک فرماندے نے انہاں دیاں زباناں تے چپ دی مور لگ جائے گی، زباناں بند ہو جان گیاں، حضرات انہاں دے جسم دے اعضاء بولن گے۔ اللہ ذوالجلال دا قرآن آندا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ انہاں دی زبان تے چپ دی مور بولن دی طاقت رب کھولوے گا۔ ہاتھ بولن گے، پیر بولن گے، یا اللہ فلاں جگہ تینے فلاں برائی کی تھی، فلاں جگہ تینے فلاں گناہ کیتا۔ حضرات ران بولے گی، آنگن تے لولو بول بول کے دے خلاف گواہیاں دے گا، اے روے گا پٹے گا، اتے ہاتھ زبان اندر لے کے حضرات افسوس کرے گا، منہ اندر ہاتھ لے کے افسوس کرے گا۔ اپنے جسم نو بچان لئی میں جھوٹ بول رہا، اپنی کتاب اور نامہ مال تو انکار کر رہا، لیکن جسم ہی اس بندے دے خلاف گواہی دے گا۔ اور رات نو اللہ پاک دی نافرمانی کرنے والے، بند کمریاں دے اندر بغاوتاں کرنے والے، اور اللہ پاک دی نافرمانیاں اور اپنی من مرضیاں اندر وقت گزارنے والے، آج بھائی نہیں بیندا، باپ نہیں بیندا، امی نہیں بیندی، بڑا برا نہیں بیندا، چھپ چھپ کے گناہ کرنا ہے اور گناہاں دی دلدل اندر اترتا جا رہے ہیں۔ اس دن دی فکر کر جس دن تیرے جسم دی اعضاء خود تیرے خلاف گواہیاں دین گے اور بول بول کے ایک ایک گناہ تیرے سامنے آ جائے گا۔ بما تصویر حضرات اٹھے ہر ثبوت دے نال تیری کیتی تیرے سامنے آ جائے گی۔ اللہ کرے اس دن دیاں رسوائیاں تو رب سانو محفوظ فرمائے اور اس دن دی تیاری کرن دی توفیق دے، آمین کو۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، اس دن دی تیاری کرو جس دن پوچھیا جانا ہے، حساب و کتاب ہونا ہے، علم کمایا عمل کنا کیتا، عمر دیتی کتھے گوا کے آئے ہیں، مال دیتا کیویں کمایا کتھے خرچ کیتا، جوانی دیتی جوانی کیویں گزار کے آئے ہیں، پوچھیا جائے گا۔ جب تک انہاں سوالوں دے جواب نہ دے لویں ایک قدم نہیں اٹھایا جائے گا۔ میں نو اللہ ذوالجلال دی قسم ہے، میدان معاشر دا نقشہ میں نکمہ بیکار طالب علم ہاں، میں کیویں تواڈے سامنے بیان کرا نہیں بیان کیتا جا سکدا۔ حضرات جس طرح دانے بکھرے پے نے ان میدان معاشر دا حال خدا دی قسم میرے ذہن دے اندر میں کتھوں گل شروع کرا کتھے ختم کرا میرے واسطہ روگ نہیں۔ میں دعا کرنا یا اللہ اس دن دیاں سختیاں تو سانو بچا لے، یا اللہ اس دن دیاں سختیاں تو بچا لے۔ عرشاں والے ربا سانو ساڈی اولاد نو سبنا نو بغیر حساب و کتاب تو جنت عطا کر دے۔ اے سنیا جے جدوں کتاب انہاں دے ہاتھ اندر آ جائے گی، اللہ پاک فرماندے نے وَفُزِیَ الْکِتَابُ فَتَرَى الْمُجْرِمِینَ مُشْفِقِینَ مِمَّا فِیہِ وَیَقُولُونَ یا ویلتنا ما لہذا الکتاب لا یغادر صغیرتا ولا کبیرتا الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا۔ لوگ کہیں گے ہائے افسوس چھوٹے تو چھوٹا گناہ جڑا چھپ چھپ کے کیتا وہ بھی اس کتاب اندر موجود ہے، اس کتاب اندر موجود ہے۔ یا اللہ بغیر حساب و کتابوں جنت عطا کر دے۔ اما جان عائشہ بیان کر دیا نے نبی پاک اکثر دعا کریا کر دے، حالانکہ حضور دا گناہ ہی نہیں، نبی پاک دی کوئی غلطی نہیں، کوئی خطا نہیں، پھر نبیوں دی امام کہی جاندے نے اللہم حاسبنی حسابا یسیرا، یا اللہ
حساب و کتاب آسان کر دے۔ حضرات گل سنیا دے اما جانا دیاں نے سونیو آسان حساب تو کی مراد ہے؟ آقا فرماندے نے اللہ پاک جندی پوچھ کچھ شروع کر دے وے گا، سمجھو بندہ پھس گیا، نامہ مال ہاتھ اندر دے کے رب اپنی رحمت نال جنوں جنت دے وے، اے حساب و کتاب آسان ہے۔ یا اللہ سانو ساڈے بچیاں نو، ساڈیاں خواتین نو، ساڈے ماں باپ سبنا نو بغیر حساب کتاب تو جنت عطا کر دے، آمین کہو۔ حشر وچ عمل جدوں تکڑی چتلنے، حشر وچ عمل جدوں تکڑی چتلنے، چم چم ہنجو میری اکھیاں چو ڈلنے، ہونی اوکھی گھڑی کسے کول نہ کھلونا ہے، بے کے میرے کول پھر اپنے رونا ہے۔ میدان معاشر حضرات، میدان معاشر سنیا جو دیان نال جدوں ایتھے حساب و کتاب لئی اے کتاب تے نامہ مال سجے ہاتھ اندر کئیاں نو کھبے ہاتھ اندر دتا جائے گا، ہون پیغام آئے گا انج کرو پل سرات تو گزرو۔ پل سرات کیے اللہ پاک نے جہنم دی اتے پل پا دیتا ہے، جہنم دی گہرائی 70,000 سال مسافر دا سفر ہے۔ کوئی بندہ 70,000 سال سفر طے کردہ روے، جتنا لمبا سفر طے کرے گا اتنی جہنم دی گہرائی ہے۔ اے جہنم دے رب نے پل پا دیتا ہے۔ کئی لوگ میرے آقا فرماندے نے بجلی دی طرح جی میں آسمانی بجلی کڑا کے مار دیئے فوراں تو پہلے آکے غیب ہو جاندی، اے آسمانی بجلی دی طرح گزر جان گے۔ کئی سواریاں تے اوڑ گے، کچھ پیدل اوڑ گے، کچھ لوگ اے پل سرات گزرن لگن گے تے اجے قدم ہی رکھے جہنم دا بالن، کچھ لوگ تھوڑا سفر کر لین گے، کچھ لوگ اد اندر پہنچ جان گے، کچھ لوگ ڈگ دے کنارے دے قریب پہنچن گے، جہنم اندر چلے جان گے۔ پل سرات دی ایک علیحدہ کیفیت ہے، یہ پورے گھنٹے دا بیان ہے۔ اللہ پاک اس پل تو آسانی نال حضرات جہنم تو بچا کے آسانی نہ پار لنگا دے وے، آمین کہو۔ اللہ پاک دی توفیق دے بغیر کچھ نہیں ہونا، اللہ پاک دی رحمت دے بغیر کچھ نہیں ہونا۔ اللہ پاک دی رحمت توفیق شامل حال ہوئی تے عزتہ ملن گیا، وگرنہ معاشر دی ذلت رسوائی مقدر بن جائے گی۔ میں عرض کرنا چاہنا حشر دے دن جدوں عمل تکڑی چتلنے، چم چم ہنجو میری اکھیاں چو ڈلنے، ہونی اوکھی گھڑی کسے کول نہ گھلونا ہے، بے کے میرے کول پھر سارے آنے رونا ہے۔ ایتھے میں نو جاندیاں ایک روایت یاد آ گئی، آقا فرماندے نے میدان معاشر اندر اچانک بدبو آئے گی، اچانک بدبو دے ہلے آن گے۔ حضرت علی پاک اس حدیث سے راوی نے گندی بدبو آئے گی، لوگ پریشان ہو جان گے، یا اللہ کادیاں بدبوਆਂ نے اس پاسوں بدبو کادی آ رہی ہے۔ آواز آئے گی گندیاں عورتاں گندے مرد نجائز دا دنیا تے نبھان والے انہاں دا گروہ ادھر آئے ہیں، اس گندے گروہ وچوں گندی بدبو آ رہی ہے، پورے میدان معاشر اندر پریشانی بن جائے گی۔ آقا فرماندے کچھ لوگاں دیاں چمڑیاں کینچیاں نال کٹیاں جا رہی ہیں، میدان معاشر ہے اجے جہنم دا فیصلہ ہونا ہے، یہ پہلے ہی عذاب ملنے نے پہ انہاں دیاں چمڑیاں کینچی دے نال جویں کسائی کھلڑی اتاردا ہے انج کھلڑیاں اتاریاں جان گیاں۔ یا اللہ بد نصیب بندے کون نے؟ جواب آئے گا او مرد و عورتاں جڑے کروں سپیشل تیاری کر کے نکل دے۔ آج میں عورتاں نو دیکھاں گا، عورتاں مرداں لی تیاری کر کے نکل دیاں، بے حیائی پھیلان والے مرد، بے حیائی پھیلان والی عورتاں، خدا دی قسم میرے آقا فرماندے نے انہاں دی چمڑی نو میدان معاشر اندر کینچی نال کٹیا جائے گا۔ کئی مرداں دی اوپر کئی عورتاں دی اوپر گندک دا کھجلی والا
خارش والا لباس ہوئے گا، یا اللہ کھجلی تے گندک والا، گندا خارش والا، ایک گندا لباس پان والی عورتاں کون نے، مرد کون نے؟ جواب آئے گا دنیا تے کوئی مر جاندہ، کوئی دکھ تکلیف ہوندی تے بیان کر دے، نوحہ کرن والے، ماتم کرن والے، سینہ کو بھی کرن والے، بالا نو پٹن والے، اے سزاواں مل دیاں نے پئیاں۔ پیاریو میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے، اے ساریاں گلاں میرے کو آج نہیں سنائیاں جانیاں، میں پیغام دینا چاہنا، فکر دینا چاہنا، اس دن دی ذلت رسوائی تو بچنا جے تے اللہ اور دے رسول دے تابعدار بن جاؤ، کچھ نمازاں جمع کر لو، کچھ صدقہ خیرات، کچھ اللہ اور دے رسول دی تابعداری اندر لمحات وقت گزار لو، ہو سکتا ہے اللہ پاک میدان معاشر دی ذلت تو میں نو تو انو بچا لوے۔ معاشر دے دن جدوں عمل تکڑی چتل نے چم چم ہنجو میری اکھیاں چڈل میں ہونی یہ اوکھی گھڑی پھر کسے کول نہ کھلونا ہے بہ کے میرے کول پھر سارے آن رونا ہے درداں تے دکھا درداں تے دکھا اسماعیل کی تائیں تھے روگی ہے بھولنی نہیں جویں زندگی میں بھوگی میں نو پھر ستے نو کسے نہ جگونا ہے